قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حشيشا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون اے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو جڑیں گے گناہ بڑھ جائیں گی نیکیاں
تیرا آنا مبارک ہو، تیرا آنا مبارک ہو۔ تو رحمت کا مہینہ ہے، تو رحمت کا مہینہ ہے، تو بخشش کا خزینہ ہے۔ تجھ میں آیا ہے رب کا قرآن، تیرا آنا مبارک ہو۔ اے ماہ رمضان رب کے مہمان، تیرا آنا مبارک ہو، تیرا آنا مبارک ہو۔ تو سب کو پیارا گے، تو رب کو پیارا گے، تیرا آنا مبارک ہو۔ اے ماہ رمضان رب کے مہمان، تیرا آنا مبارک ہو۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ حضرات محترم، اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس مالک دی خاص کرم نوازی دے نال، توفیق دے نال ساڑی اس زندگی اندر رمضان المبارک دیاں رحمت اور برکت پڑیاں گھڑیاں اللہ تعالیٰ نے سانو نصیب فرمانیاں نے، کہو انشاءاللہ۔ حضرات محترم، رمضان المبارک دا مہینہ بڑی عظمت والے، بڑے شان والے، بڑے مقام والے، ایدہ مل جانا انسان واسطے اللہ تعالیٰ دی طرفوں بہت بڑی نعمت ہے۔ تو انسان نو چاہیے دے جو اللہ تعالیٰ نعمت عطا فرمان او دی قدر کرنی چاہیے۔ اگر سلف صالحین دی زندگی دا مطالعہ کیتا جائے نا، ایک بات سمجھ اندر آندی ہے۔ مفسرین رمضان تو 6 ماہ قبل اللہ دے حضور دعاواں کریا کر دے سن، اللہ سانو رمضان دیاں رحمت والیاں برکت والیاں اللہ کڑیاں نصیب فرما دے۔ 6 ماہ تک دعا کرنا ایک معنی رکھ دے۔ 6 ماہ تو بعد جدو رمضان آندا نا، تے رمضان اندر اللہ دی عبادت دل لگی دے نال کرنی، ذکر اذکار کرنا، اپنے مالک نو راضی کرنا۔ تے جدو رمضان گزر جانا، تے رمضان دے گزرن تو بعد پھر 6 ماہ تک 6 مہینے اے دعا کرنی، اللہ جو اسی نیکیاں کیتیاں نے نا، اللہ جو اسی نیک اعمال کیتے نے، اللہ ساڑے قبول فرما لے، اللہ ساڑیاں نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنا دے۔ کیسا ایمان سی انہاں دا، انہاں نو رمضان دی قدر اس واسطے رمضان دی قدر کر دے سن کیونکہ انہاں نو پتہ سی
رمضان اللہ تعالیٰ دی طرفوں بہت بڑی نعمت ہے تے اے دی قدر کرنی چاہیے. سانو اج قدر نہیں، کیونکہ اسی بے قدرے لوگ ہو چکے ہیں. دعائے فرماؤ اللہ سانو رمضان دی قدر کرن دی توفیق عطا فرمائے، رمضان دے نال پیار محبت کرن دی توفیق عطا فرمائے. اور یاد رکھو جیڑا بندہ رمضان دی قدر کر دے نا، رمضان دے نال پیار کر دے محبت کر دے، اللہ دی دنیا بھی آسان فرما دیندے نے، آخرت بھی دی آسان فرما دیندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام دے ایک صحابی بیان کر دینے، فرما دینے کہ دو نوجوان ایک وقت اندر اس طرح میرے نبی دے کول آئے نے، آ کے عرض کیتی سونیا اسی کلمہ پڑھنا چاہنے. میرے پاک پیغمبر نے کلمہ پڑھایا، مرید بنایا، صحابی بنایا. مرید بنن تو بعد نا دونوں اپنے اپنے علاقے اندر چلے گئے نے، اپنے اپنے مقام تے چلے گئے نے. راوی بیان کر دے ایک صحابی شہادت دی موت ملی ہے، دوسرا صحابی 1 سال زندہ رہا. او جڑے کٹھے دو نوجوانوں نے آ کے کلمہ پڑھیا، ایک سال پہلے فوت ہو گئے شہادت دی موت دے نال، دوسرا 1 سال بعد فوت ہوئے تبھی موت دے نال. تے میرے پاک پیغمبر دے صحابی سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ انہوں نے خواب ویکھیے کہ جیڑا 1 سال بعد اندر فوت ہویا ہے نا وہ پہلے جنت چے چلا گیا، شہید نالو پہلے جنت چے. بڑے حیران ہوئے، پریشان ہوئے، آئے میرے پاک پیغمبر دے کول. اللہ دے نبی جی شہید دا تے درجہ بڑا زیادہ ہے، مقام بڑا زیادہ ہے، شہید نالوں بھی پہلے ہے بندہ جنت چے چلا گیا. میرے نبی نے فرمایا او دی زندگی اندر رمضان آیا ہے؟ جی اللہ دے نبی جی آیا ہے. فرمایا انہیں رمضان دے روزے رکھے نے؟ جی اللہ دے نبی جی رکھے نے. رمضان دا قیام کیتے؟ جی اللہ دے نبی جی. فرمایا رمضان دے روزے رکھن دی وجہ تو، رمضان دا قیام کرن دی وجہ تو اللہ تعالیٰ نے انہوں پہلے جنت دا داخلہ نصیب فرما دیتا. اگلے الفاظ فرمایا انہاں دوواں دے درمیان اتنا فاصلہ ہے، جنت دے جڑے درجات نے نا، فرمایا اتنا فاصلہ ہے جس طرح زمین تو لے کے آسمان تک خلا ہے، فرق ہے. فرمایا اسی طریقے دنال انہاں دوواں دے درجات اندر اللہ نے فاصلہ رکھ دیتا ہے. تو میرے بھائی پتہ کی چلیا جیڑا رمضان دی قدر کر دے اللہ انہوں ضائع کر دے نہیں، ضائع کر دے. میرے بھائی میں ایک بات کرنا چاہنا، دنیا ہے، اس دنیا تو پتہ نہیں اسی کدوں چلے جانا ہے، پتہ نہیں کدوں زندگی دیاں دورہ موت دی اندر تبدیل ہو جانیاں نے. تے چاہی دے سانو رمضان آیا ہے، مہمان آیا ہے رب دا، ایدی قدر کرنی چاہیے. اور یاد رکھو جڑے خاندانی لوگ نے، جملہ ضائع نہ کرنا، جڑے خاندانی لوگ نے مہمان دی عزت کر دینے. کیوں کہ مہمان جدو واپس جائے نا، جا کے اپنے علاقے چے سانو بست نہ کرے، ساڑی بےزتی نہ کرے، بلکہ جا کے کہے یار میں فلاں بندے کو گیا، انہیں میری خدمت بڑی کی تھی، میرے نال پیار بڑا کیتا، محبت بڑی کی تھی. تے اے رمضان جڑا ہے اللہ دا مہمان ہے تے ساڑے کل آئے. اے نہ ہوئے کہ تے رمضان جا کے اپنے مالک نو جا کے کہ اللہ جنہ دے درمیان میں مہمان بن کے گیا انہوں نے میری عزت ہی نہیں کی تھی، انہوں نے میری قدر ہی نہیں کی تھی. رمضان دی عزت کیا ہے، قدر کیا ہے. انسان نو چاہیے روزے رکھنا، قیام کرنا، عبادت کرنا، نوافل اندر انسان نو بڑھ چڑھ کے حصہ لینا، صدقہ و خیرات کرنا، تاکہ رمضان جدوں اللہ دے کول جائے، مہمان جدوں اپنے مالک دے کول جائے تے جا کے کہ اللہ
فلاں بندے نے میری بڑی قدر کی تھی ہے، اللہ میری من کے اپنی جنت دا داخلہ انہوں نصیب فرما دے۔ جڑا رمضان دی قدر کر دے اللہ انہوں اپنی جنت دا مہمان بنا لیندے نے۔ جڑا رمضان دی قدر کر دے تے رمضان پھر او دی شفارش دا اعلان کر دینے، رمضان پھر او دی شفاعت کرے گا۔ اللہ انہوں کچھ نہ کہیں، اللہ گناہگار بھی ہے، اللہ تیرا مجرم بھی ہے، مگر انہیں رمضان دے اندر میرا یعنی کہ تیرے مہمان دا ادب کیتے، احترام کیتے، روزے رکھے نے، عبادت کیتی ہے، اللہ انہوں میری مان کے تے اپنی جنت دا مہمان بنا لے۔ میری دعا ہے اللہ دے حضور میں جو کچھ بیان کراں اللہ میرے حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ اکبر اللہ اللہ فرما دینے اے ایمان دا دعویٰ کرنے والو، اے ایمان لے کے آنے والو، اسی رمضان دے روزے تو آڈے تے فرض کر دیتے نے، کس طرح جس طرح پہلیاں امتاں تے فرض کر دیتے نے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم، جس طرح پہلیاں امتاں تے فرض کیتے نے، لعلکم تتقون، تاکہ اسی توانو متقی بنا دئیے، تاکہ اسی توانو پرہیزگار بنا دیئے، تاکہ اسی توانو نیک بنا دیئے۔ پتہ چلیا جڑا بندہ رمضان دی قدر کر دینا، جڑا بندہ رمضان دے نال پیار کر دینا، جڑا بندہ اللہ دے مہمان دی قدر کر دینا، اللہ انہوں متقی بنا دیندے نے، اللہ انہوں نیک بنا دیندے نے، اللہ انہوں ولی بنا دیندے نے۔ اللہ اکبر اللہ سانو چاہیے اللہ دے مہمان دیاں قدرہ کریے، اللہ دے مہمان دی عزت کریے۔ عزت تو مراد کیا؟ رمضان آنا ہے اسی روزے ساریاں نے، بولو روزے ساریاں نے رکھنے نے، کہو انشاءاللہ۔ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر دا فرمان سننا ذرا فرمان، فرمایا بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ اقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ فرمایا اسلام دی بنیاد پانچ چیزاں تے اللہ نے رکھیے، اسلام دے رکن پانچ رکن نے۔ فرمایا پہلے نمبر تے اللہ دی توحید دا اقرار کرنا، نبی دی رسالت نو تسلیم کرنا، نماز ادا کرنی، زکوٰۃ ادا کرنی، اللہ اگر استطاعت دوے بیت اللہ دیاں جناب زیارتاں بھی کرنیاں، بیت اللہ دی اندر صفا مربع حج بھی کرنا ہے نا، وصومی رمضان، اور رمضان زندگی اندر آ جائے، رمضان دے روزے بھی رکھنے نے۔ ایتھے میں انج کہہ لواں کہ جیڑا بندہ انہاں پانچ ارکانہ دی اندروں، پانچ رکنہ دی اندروں ایک بھی رکن چھوڑے گا او دا ایمان مکمل
بولیے او دا ایمان مکمل نہیں ہوئے گا جیڑا 5 رکنہ دی اندروں ایک رکن بھی جان بوجھ کے چھوڑے گا۔ اللہ اکبر، اللہ سننا ذرا سننا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَالرَّمَضَانُ إِلَى الرَّمَضَانِ مُكَفَّرَاتٌ لِمَا بَيْنَهُنَّ، فرمایا رمضان جڑا ہے نا، اللہ اکبر، اللہ فرمایا رمضان المبارک جڑا ہے نا، جڑا بندہ رمضان دی عزت کر دینا، رمضان دا ادب کر دینا، رمضان دا احترام کر دینا، مثال یعنی کہ رمضان المبارک ہے نا اے آ چکی الحمدللہ تقریباً 3-4 دن تو بعد اللہ نے رمضان دیاں گھڑیاں سانو نصیب فرمانیاں، کہو انشاءاللہ۔ جڑا بندہ اس رمضان دے روزے رکھے گا، رمضان دی عزت کرے گا، پیار کرے گا، محبت کرے گا، قیام کرے گا، جناب قیام اللیل کرے گا، ایدے جناب ادب و احترام دے تقاضیاں نو پورا کرے گا، تے جس بندے نے پچھلے رمضان یعنی کہ پچھلے رمضان دیاں بھی انہیں رمضان دا ادب کیتے، روزے رکھے، قیام اللیل، تراوی جناب ادب و احترام کر کے تمام تقاضیاں نو پورا کیتے، فرمایا انہوں ملے گا کی، فرمایا مکفرات لما بینہن، فرمایا پورے سال دے درمیانی گناہ اللہ اپنی رحمت دنال معاف فرما دیں گے۔ کتنا بڑا اجر ہے جڑا رمضان دے روزے رکھ دے، رمضان دے اندر قیام کر دے، رمضان دے اندر ذکر و اذکار کر دے، اللہ دے گناہاں نو ذرا حساب لگائیے، اسی سال اندر کتنے گناہ کرنے ہاں، کتے جناب زیادتی کر لینے ہاں، کتے جناب کوئی گناہ، کتے کوئی گناہ کر لینے ہاں، مگر روزے رکھن دی وجہ تو اللہ سارے گناہ معاف فرما دیں گے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے، فرما دینے اللہ دے پاک پیغمبر نے فرمایا رمضان دی پہلی رات جدو آندی نا، پہلی رات جدو آندی نا، اللہ تعالیٰ اپنے ملائکہ نو حکم دین دینے، اپنے فرشتیاں نو حکم دین دینے، کی حکم دین دینے، اے میرے ملائکہ، اے میرے ملائکہ، وَغُلِّقَتْ أَبْوَابُ النَّارِ، جہنم دے سارے دروازے بند کر دو، وَفُتِحَتْ ابواب الجنہ، اللہ ہون کی کرنا ہے، فرمایا وَفُتِحَتْ ابواب الجنہ، جنت دے سارے دروازے کھول دو، کھولن تو بعد ایک منادی کرن والا، ایک آواز دین والا، ایک اعلان کرن والا اعلان کر دینا، اعلان کی کر دے، یا باغی الخیر اقبل، یا باغی الخیر اقبل، اوے نیکیاں کرن والیا، نمازہ پڑھن والیا، اوے نفل و نوافل ادا کرن والیا، اوے جناب صدقہ و خیرات کرن والیا، نیکیاں دی اندر اپنے آپ نو بڑھا لینا، اپنے آپ نیکیاں نو زیادہ کر لینا، اپنے آپ نو نیکیاں دی اندر زیادہ محنت کرنا، انج آوازاں دین دینا، دوسری آواز وَيَا بَاغِيَ الشَّرِّ اقصر، اوے گناہ کرن والیا اپنے آپ نو گناہاں تو روک لینا، اپنے آپ نو گناہاں تو بعد کر لینا۔ اس مقام تے میں جو کہنا چاہنا، منادی کرن والا، آوازاں دین والا اللہ دا فرشتہ انج کہندا ہوئے گا، اوے جھوٹ بولن والیا جھوٹ تو بعد آ جا، اوے چوریاں کرن والیا
چوریاں تو رک جانا، اوے زانیاں زنا تو رک جانا، اوے شرابیاں شراباں تو رک جانا، اوے ڈکیٹیاں کرن والیا ڈکیٹیاں تو رک جانا۔ خدا را میں پیغام دینا چاہنا، نوجواناں نو بزرگاں نو پیغام دینا چاہنا، رمضان آن والا ہے نا، رمضان دی پہلی رات آن والی ہے نا، اس رات نو اعلان بھی گنائے نا، آوازاں بھی آنیاں نے، اس مقام تے میں پیغام دینا چاہنا، کائنات دے لوگو رمضان آئے پہلی رات آئے، اپنے گناہاں دیاں معافیاں مانگ لینیاں نے، اپنے مالک نو راضی کر لینا ہے تاکہ اللہ گناہاں نو معاف کر کے اپنی جنت دا حقدار بنا دے۔ اللہ اکبر اللہ۔ حضرات ذی وقار میرے پاک پیغمبر علیہ السلام اے سننا ذرا رمضان دی شان سننا، اے سننا ذرا روزے دا مقام سننا ذرا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ دوسری حدیث اندر میرے نبی نے فرمایا من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ان دونوں حدیثاں دا ترجمہ کٹھا کر دواں۔ میرے نبی نے فرمایا جیڑا بندہ رمضان دی اندر رمضان دے روزے بھی رکھ دینا، رمضان دا قیام بھی کر دینا، روزے رکھن تو بعد قیام کر دینا، عرشاں تو آوازاں دیاں نے غفر لہو ما تقدم من ذنبہ۔ او میرے بندے روزہ بھی رکھیائی قیام بھی کیتائی، جاسی تیری زندگی دے پچھلے گناہ معاف کر دیتے نے، اللہ کلے معاف کیتے ہی نا، اللہ فرمانے نے میرا بندہ معاف نہیں کیتے تیرے گناہاں نیکیاں در تبدیل کر دیتا ہے، اللہ نیکیاں دی اندر تبدیل کیتے ہی نا میرے بندے گناہ معاف کر کے نیکیاں اندر تبدیل کرن تو بعد اپنی جنت دا سرٹیفکیٹ تینوں عطا کر دیتا ہے۔ اللہ اکبر۔ کی کرنا ہے رمضان دے؟ بولیے رمضان دے بڑے ٹلے ٹلے بولن دے ہو، اے کئی بندے نا اے سمجھن دے نے رمضان آ گیا ہے تے بننا کی ہے، رمضان اندر سارا دن بھکھیاں رہنا ہے پیاسیاں رہنا ہے۔ کئی بندے نا بڑا پریشان، اے منو پریشان نظر آنے نے کئی بندے، بنے گا کی سارا دن بھکھے رہیں گے۔ اور میرے بھائی اگر تو بھکھا رہیں گا پیاسا رہیں گا تے تینوں اجر بھی کتنا زیادہ ملے گا۔ وعدہ کرو رمضان زندگی اندر آ رہے ہے، روزے انشاءاللہ رکھنے نے۔ اللہ اکبر اللہ۔ اے سن ذرا اگلا انعام جیڑا بندہ رمضان دے روزے رکھ دینا، جیڑا بندہ اللہ دے مہمان دیاں قدرہ کر دینا، اللہ دے مہمان نو ضائع نہیں کردا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ابن آدم جیڑا بھی نیکی دا عمل کر دینا، کوئی بھی نیکی دا عمل جیڑا بھی کر دینا، اللہ تعالیٰ انہوں 10 نیکیاں عطا فرمان دینے۔ 10 نیکیاں تو بعد این جو نیکیاں بڑھ دیاں قربان جاواں اپنے مالک دی محبت دی انداز دو۔ 10 نیکیاں بڑھ دیاں 700 تک بڑھ جان گیاں۔ جو کہہ لو مثال دے لگا، بندہ قرآن پڑھ دینا، میرے نبی نے فرمایا قرآن دا ایک حرف پڑھ دینا، الف لام میم 3 حرف نے 3 نیکیاں مل گئیاں۔ فرمایا جڑا بندہ قرآن دا ایک حرف پڑھ دینا اللہ 10 نیکیاں عطا کر دینے۔ یہ 10 نیکیاں گن بڑھ دیاں 700 تک بڑھ دیاں چلیاں
دتیاں جان گیاں اللہ اکبر اسے طریقے دنال نماز گئے اسے طریقے دنال حج ہے اسے طریقے دنال عمرہ گئے اسے طریقے دنال صدقہ و خیرات ہے اسے طریقے دنال زکاة گئے مگر جدو روزے دی باریاں دیئے نا انسان روزہ رکھ دائیں نا روزہ 12 13 14 تے 15 گھنٹیاں دی پیاس تے بھوک برداشت کر دیں نا اللہ دی رضا دی خاطر اے جو ملائکہ عرضہ کر دینے اللہ تیرے بندے نے نماز پڑھی ہے نا او دا اجر مقرر ہے نا اللہ تیرے بندے نے غاج کیتا ہے نا او دا جناب اجر مقرر ہے نا اللہ زکاة دیتی ہے نا او دا جناب نیکیاں مقرر نے اللہ صدقہ و خیرات کیتا ہے اللہ او دا اجر تے نیکیاں مقرر نے اللہ تیرے بندے نے رمضان دے روزے رکھے نے اللہ دا اجر کتنا لکھیے 100 نیکیاں لکھیے 200 لکھیے 400 500 لکھ 2 لکھ لکھیے نا اللہ فرمانے نے میرے ملائکہ کرامن کاتبین اپنیاں کلمہ نو بند کر لو نا ایتھے تسی نیکیاں نہیں لکھ سکدے اللہ کی کرنا ہے نا اللہ فرمانے نے الصوم لی وانا اجزی بگی میرے بندے نے روزہ میرے واسطے رکھے ہیں نا ایدہ اجر بھی میں ہی عطا فرماوانگا سبحان اللہ کتنا مقام جڑا بندہ اللہ دی رضا دی خاطر روزہ رکھ دے اجر کتنا ہے کوئی پتہ نہیں اجر کتنا تے جڑا اجر مالک نے عطا کرنے او اجر پھر ساڑی سوچ سمجھ تو باریے تو میرے بھائیو رمضان دے روزیاں نو ضائع کرنا نہیں او یارو کی ہو یا جی 11 مہینے تسی اللہ دیاں نعمتاں کھاندے ہو کوئی رکاوٹ نہیں کوئی پابندی نہیں جدو مرضی پانی پیو کھانا کھاؤ جو مرضی تناول کرو جناب جو مرضی نوش فرماؤ حلال چیزاں تے جے رمضان دا 1 مہینہ رب دی من کے صبح نو سحری کر لیے شام نو افطاری کر لیے اللہ راضی ہو جائے تے کتنی بڑی خوش قسمتی دی بات ہے اور یاد رکھو میرے نبی نے فرمایا جیڑا بندہ نا روزہ رکھ دے نا افطاری دے وقت اللہ تعالیٰ نو 2 خوشیاں عطا فرما دے کتنیاں 2 خوشیاں پہلی خوشی جدو انسان روزہ افطار کر دے نا کھجور دے نال پانی دے نال یا کسی اور چیز دے نال روزہ افطار کر دے تو انسان بہت زیادہ خوش ہو جاندے تو خوش ہون تو بعد اللہ تیرا شکریہ میں ادا کرنا ایک تے اے خوشی دنیا اندر دوسری خوشی فرمایا جدو جنت اندر اللہ اپنا دیدار کروائے گا اللہ اپنی زیارت کروائے گا پتہ کی چلیا روزے دار نو اللہ اپنی زیارت اپنا دیدار اگر چاندے ہو میرے بھائی اللہ اپنا دیدار کروا دوے تے پھر رمضان نو ضائع رب دے مہمان نو ضائع نہیں کرنا میرے نبی نے فرمایا ان اللہ تعالی اندہ کلی فطرن اتقاؤ من النار وفی کلی لیلتن میرے نبی نے فرمایا افطاری دی جڑی ساریاں راتاں فرمایا افطاری دے وقت اللہ کئی جہنمیاں نو یعنی کہ جنت جہنم جڑی ہے نا جنہاں نو سزا لینی پینی ہے فرمایا اللہ اپنے بندیاں کئیاں نو جڑے جہنم چے جانا چاندے نے یعنی کہ گناہاں دی وجہ تو فرمایا اللہ انہاں نو جہنم تو آزادیاں نصیب فرما دیندے وفی کلی لیلتن ہر رات ہر افطاری دے وقت میرے نبی نے فرمایا سحری کریا کرو سحری اندر اللہ نے برکت رکھی ہے افطاری کریا کرو افطاری اندر اللہ نے جہنم دی آزادی رکھی ہے کیوں بھائی سحری کرنی ہے نا افطاری بھی کرنی ہے سحری بھی کرنی ہے اللہ تعالیٰ سانو سحری افطاری کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر
علیہ السلام، اے سننا ذرا سننا، میرے نبی نے فرمایا کائنات دے لوگو، اللہ تعالیٰ نے نا اپنی جڑی جنت بنائیے تے اس جنت دے دروازیاں دے نام بھی اللہ نے رکھے نے۔ اے نام سننا ذرا، اللہ تعالیٰ نے اپنی جنت دے نام رکھے نے۔ کسے دروازے دا نام باب الصلاۃ گئے، کسے دروازے دا نام جناب باب الجہاد گئے، کسے دروازے دا نام باب صدقہ و خیرات گئے، کسے دروازے دا نام باب الحج گئے، اور کسے دروازے دا نام باب الریان گئے۔ جڑا نماز پڑھن والے نا اللہ فرمان گے اوے نمازیا اے دروازے تو گزر کے جنت اندر چلا جا، باب الصلاۃ گئے۔ جڑا بندہ جہاد کرن والے اللہ فرمان گے اے دروازے تو گزر کے جنت اندر چلا جا۔ جڑا بندہ صدقہ و خیرات کرن والا ہے اللہ فرمان گے اے دروازے تو گزر کے جنت دی اندر چلا جا۔ اللہ اکبر اللہ۔ اے سننا ذرا روزے دار دی شان سننا، روزے دار دا مقام سننا۔ اے جو محشر دا دن ہوئے گا نا، نفسا نفسی دا عالم ہوئے گا نا، اے جو جناب توپ دنال ہر بندہ پریشان ہوئے گا، اپنے اپنے پسینے دی اندر ڈبیا ہوئے گا نا، اپنے اپنے پسینے دی اندر جتنا کسی نے جناب کوئی گناہ کیتے ہونگے اونا پسینے دی اندر شرابور ہوئے گا نا۔ اللہ آوازاں دین گے این السائمون این السائمون، کتھے نے روزے دار، کتھے نے روزہ رکھن والے جنہ نے دنیا تے میری من کے تے بھوک تے پیاس برداشت کی تیے نا، جو روزے دار کہن گے جی اللہ جی اسی حاضر آنا۔ اللہ فرمان گے اے میرے بندو اے باب الریان دروازہ نظر آندہ پہ آئے، جی جی میرے اللہ دروازہ نظر آندہ پہ آئے۔ اللہ فرمان گے اے دروازے دی شان سن لو، اے دروازے دی اندر پہلا بھی کوئی نہیں گزریا اور اس تو بعد بھی کوئی نہیں گزرے گا۔ باب الریان دروازہ میں بنائے روزے داران دے واسطے گئے، روزے داران دی شان اے دروازے تو گزرو تے گزر کر کے جنت دی اندر داخل کو جاؤ۔ باب الریان دروازے چو کنہ نے گزرنا ہے؟ روزے داران کنہ نے گزرنا ہے؟ جیڑا دنیا تے رمضان آئے تے رمضان دی قدر کرن والے نے، اللہ دے مہمان دی قدر کرن والے نے گزرنا ہے۔ تے جیڑا بندہ دنیا تے رمضان دی قدر نہیں کرے گا اس دروازے تو گزر سکدا نہیں گزر سکتا۔ اللہ اکبر اللہ۔ حضرات تیزی وقار میرے نبی نے نا فرمایا والذی نفسی بیدہی محمد، میرے نبی نے فرمایا مینوں قسم ہے اس ذات دی جس ذات دے ہاتھ اندر میری جان، جس ذات دے ہاتھ اندر میری جان تے قدرت ہے، یعنی کہ میں اس مالک دی قسم اٹھانا جیڑا مالک میرا بھی مالک ہے تو آڈا بھی مالک ہے، پوری کائنات دا مالک ہے، پوری کائنات تے قدرت اور قادر ہے، طاقت رکھن والے۔ میرے نبی نے قسم اٹھا کے فرمایا جیڑا روزے دار ہے نا، روزے دار دے منہ دی خوشبو اللہ تعالیٰ نو، منہ دی سمیل اللہ تعالیٰ نو اتنی پیاری لگ دیئے کہ جس طرح کستوری دی سمیل ہویا کر دیئے۔ سبحان اللہ۔ تے آج ساڑھا انداز کیے میرے پائیو روزہ رکھو، روزہ رکھن تو بعد شان کی مل دیئے، مقام کی مل دے، اللہ نو تیرے منہ دی سمیل بڑی پیاری لگ دیئے۔ تو میرے بھائیو روزے تو کتائی کرنی۔ اللہ اکبر اللہ۔ حضرات تیزی وقار اے سننا ذرا سننا، میرے پاک پیغمبر دے کھولنا ایک صحابی آئے آ کے عرضاں کر دے اللہ دے پاک پیغمبر جی مینوں کوئی ایسا عمل دسو نا جیڑا مینوں جنت دی اندر لے کر کے چلا جائے، جدی وجہ تو میں جنت دی اندر داخل ہو جاواں۔ کیسی صحابہ کرام دی سوچے، کتنا اعلیٰ ذہن ہے کہ انہاں نو ہر وقت تڑپ کی دیئے
جنت دی کدی تڑپ ہے جنت جان دی تے میرے نبی نے فرمایا میرے صحابی میرے کولوں پوچھن والیا ایسا عمل دسو نا میرے نبی نے فرمایا علیکا بالصیام میرے صحابی رمضان دے روزے رکھنا تیری ذمہ داری ہے جنت عطا کرنا میرے اللہ دی ذمہ داری ہے روزہ رکھیاں کی مل دے جنت مل دی ہے روزہ رکھیاں انسان جہنم تو آزاد ہو جاندے تے جنت دا مہمان بن جاندے دعا کرو اللہ سانو اپنی جنت دا مہمان بنا ارادہ ارودہ کوئی نہیں کیونکہ اسی نیک عمال کرنے چھوڑ دیتے ہیں رمضان دی قدر کرنی چھوڑ دیتے کئی بندے نے بھائی جان روزہ کیوں نہیں رکھیا میں جناب اس وجہ تو نہیں رکھیا میرے کو پیاس برداشت نہیں ہوندی میرے بھائی مینوں بھی پتہ ہے پیاس برداشت نہیں ہوندی مگر روزہ برداشت کرن دا نام ہے میرے بھائی تو کیوں نہیں روزہ رکھیا جناب میرے کو بھوک برداشت نہیں ہوندی میرے بھائی مینوں بھی پتہ ہے بھوک برداشت انسان دے کولو نہیں ہوندی مگر روزہ صبر دا نام ہے روزہ اللہ دی رضا دا نام ہے اور کئی اے بھی بڑی بیماری جے کئیاں نو پوچھئے نا بھائی جان روزہ کیوں نہیں رکھیا جناب میں روزہ اس وجہ تو نہیں رکھیا میں شوگر دا مریض ہاں میں بلڈ پریشر دا مریض ہاں میں فلاں بیماری دا مریض ہاں مگر میرا اعلان سن لو روزہ رکھنا تیری میری ذمہ داری ہے ہر بیماری نو شفا اندر تبدیل کرنا میرے اللہ دی ذمہ داری ہے اور یار تو رکھ کے ویکھتے صحیح نا اللہ تیریاں بیماریاں نو شفاواں اندر تبدیل کر دے گا اللہ اکبر اللہ روزہ رکھن تو بعد اپنی زبان نو قابو دے اندر رکھنا ہے روزہ رکھن تو بعد کسے دنال جناب زیادتی نہیں کرنی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الصوم جنتن میرے نبی نے فرمایا روزہ جیڑا اینا جہنم دی ڈالینا انج کہہ لیے جیڑا بندہ دنیا تے رمضان دے روزے رکھ دا رہا ہے نا دنیا تے اللہ دے مہمان دی قدر کر دا رہا ہے نا انج کل قیامت دا دن گوئے گا نا انج جناب اللہ دی عدالت اندر انج اس بندے نو لے کے آندا جائے گا نا جہنم بھی آ جائے گی نا روزہ سامنے آ جائے گا اللہ اس بندے نو جہنم دی اندر نہیں جان دینا کیوں اس بندے نے اللہ تیرے مہمان دیاں قدرہ کیتیاں نے اللہ تیرے مہمان دی عزت کیتی ہے نا میرے نبی نے فرمایا کائنات دے لوگو الصوم جنتن روزہ جہنم دی ڈالنا انسان نو چاہی دینا روزہ رکھن تو بعد اپنی زبان نو قابو دی اندر رکھے لڑائی نہیں کرنی جھگڑا نہیں کرنا فتنہ و فساد نہیں پھیلانا اپنی زبان تو چگلیاں نہیں کرنیاں غیبت نہیں کرنی لوگاں دیاں عزتاں نو تار تار نہیں کرنا لوگاں دیاں عزتاں خراب نہیں کرنیاں جھوٹ نہیں اپنی زبان تو بولنا میرے نبی نے فرمایا جیڑا بندہ روزہ رکھن تو بعد غیبت بھی کرے گا چگلی بھی کرے گا فتنہ فساد بھی کرے گا نا لڑائیاں تے جھگڑے بھی کرے گا نا میرے نبی دی الفاظ سننا ذرا میرے نبی نے فرمایا اس بندے نو سوائے بھوک پیاس تو علاوہ کوئی اور چیز حاصل ہو سکتی جیڑا روزہ رکھن تو بعد نا لڑائی کرے جھگڑا کرے جناب گالی گلوچ کرے تان و تشنیع کرے غیبت کرے اوتھے بیٹھا ہے بے کے جناب چگلیاں کرنیاں شروع کر دیتیاں نے میریاں ماما بہنا بھی سماعت کرن روزہ رکھن تو بعد نام کیا ہے اپنی زبان نو قابو دی اندر اپنی زبان تے کنٹرول کرنا روزے دا نام ہے اگر تیری زبان قابو اندر نہیں لوگاں دی عزت تیری زبان تو تیرے ہاتھ تو محفوظ نہیں روزہ پھر تینوں مکمل ثواب دے سکدا نہیں اور یاد رکھو جیڑا بندہ لڑائی کرے نا کوئی بندہ گالی کڈے رمضان آ رہے کوئی بندہ زیادتی کرنا چاہے تے اپنی زبان تو بدا کی کہنے
انی صائمن، میرے بھائی تو گالیاں کڈن نہیں ہے، تو میرے نہ لڑنا چاہنا ہے، تو میری غیبت چگلی کر رہی ہے، انی صائمن، میں روزہ رکھی ہے تے روزہ رکھ کے میں تینوں معاف، روزہ رکھن تو بعد اپنی زبان نو قابو اندر رکھنا تیری ذمہ داری ہے، اور تینوں جنت دا مہمان بنانا میرے اللہ دی ذمہ داری ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا کائنات دے لوگو، اسی رمضان دے روزے نا تو آڈے تے فرض کر دیتے نے، تے جیڑی چیز اللہ فرض کرے انہوں چھڑنا، بولو انہوں چھڑنا نہیں، اور رمضان دے روزے اللہ نے میرے تے تواڈے تے فرض کر دیتے نے، ایدی معافی نہیں، ایدی معافی صرف دو بندیاں نو ہے، کیڑیاں نو؟ فرمایا جیڑا بندہ سفر تے جا رہے ہے انہوں معافی ہے، معافی کتنی ہے؟ او دی بعد اندر قضا دینی ضروری ہوئے گی، بیمار ہے بیماری تو شفا مل گئی ہے، او دی قضا دینا ضروری ہوئے گی، اس تو علاوہ کسی نو معافی نہیں۔ معافی یا میرے بھائی اس تو علاوہ اپنی ہی معافیاں بنائیاں نے، مینوں اے مسئلہ ہے مینوں روزہ معاف ہے، مینوں اے مسئلہ ہے روزہ معاف، روزے دی جناب معافی اونی دیر ہے جتنی دیر تک اسی سفر اندر ہاں یا بیمار ہاں، سفر تو واپس آ گئے ہاں، بیماری تو شفا مل گئی ہے، او دی قضا دینا ضروری ہے۔ اور یاد رکھو جڑا رمضان دے روزے نہیں رکھے گا او دا انجام کی ہوئے گا؟ اے انجام سننا ذرا، اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام منبر تے جلوہ فروز ہوندے پینے، میرے نبی نے پہلی سیڑھی تے قدم رکھیا آمین فرمایا، دوسری سیڑھی تے قدم رکھیا آمین فرمایا، تیسری سیڑھی تے قدم رکھیا، میرے نبی نے آمین فرمایا۔ اپنے مضمون دے مطابق بات کرنا چاہنا، میرے نبی نے 3 دفعہ آمین فرمایا، صحابہ کرام نے عرضاں کیتیاں اللہ دے نبی جی آج تواڈا انداز منبر تے جاندا لگی سینا، ایک ہی معاملہ ہے نا۔ میرے نبی نے فرمایا میرے کول جبریل آئے نے، انج جناب بد دعا کر دے پینے، میں آمین کہہ رہے ہیں اپنی زبان تو، تیسرا جملہ سننا ذرا، تیسرا جملہ سیدنا جبریل امین ملائکہ دے امام نے بد دعا کیتیاں نے، اللہ اس بندے نو تباہ و برباد کرے جدی زندگی اندر رمضان دارو، جدی زندگی اندر رمضان آیا ہے نا، انہیں رمضان دیاں قدرہ نہیں کیتیاں، انہیں رمضان دے نال پیار نہیں کیتا، انہیں اللہ دے مہمان دی قدر نہیں کیتی، رمضان دے روزے رکھ کر کے اپنے آپ نو گناہاں تو معاف نہیں کروا سکیا، گناہاں تو پاک نہیں کروا سکیا۔ اللہ دے نبی نے آمین فرمایا اینا، جبریل امین دعا کر دے پینے، اللہ اس بندے نو تباہ و برباد کر دے، اس بندے نو ہلاک کر دے جڑا بندہ رمضان دے روزے نہیں رکھدا۔ حضرات دی وقار ویکھیے تے صحیح نا، کتنے ایسے لوگ اس پنڈ اندر نظر آنگے جڑے جناب بلا عذر روزے چھڑ دے پینے، جناب میں روزہ نہیں رکھ سکدا، میرے ویر گل سن لے، اگر رمضان دے روزے تو نہیں رکھیں گا تیرے واسطے جبریل نے بد دعا کیتی ہے نا، اور اللہ دے نبی نے آمین فرمایا ہے۔ اللہ اکبر، اللہ وہ بندہ بڑا بد نصیب ہے نا جڑا جان بوجھ کے اللہ دے مہمان دی قدر نہیں کردا۔ اللہ دے نبی دا آخری فرمان سننا، اپنی بات نو مکاوا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج آرام فرمان دے پینے، میرے نبی دے کول 2 جناب فرشتے آئے نے، انج میرے نبی نو بازوਆਂ تو پکڑ لیا ہے نا، پکڑن تو بعد انج جناب ایک پہاڑ دے قریب لے کر کے آگے نے، میرے نبی نو فرمایا اللہ دے نبی جی اس پہاڑ تے چڑھو نا، میرے پیغمبر
فرما دے میرے کو اس پہاڑ تے نہیں چڑھیا جانا. اللہ دے نبی جی تسی چڑھو تے صحیح نا اسی آسان کر دوانگے. اے جے میرے پاک پیغمبر اس پہاڑ تے چڑھنا شروع کر دیتا ہے نا. میرے پاک پیغمبر اے جے پہاڑ دی چوٹی تے پہنچے نے میرے نبی نے چیخو پکار دیاں آوازاں سنیاں نے. پنڈوریاں دے عباسیہ اگر تو رمضان دی قدر نہیں کردا, اگر رمضان دے روزے نہیں رکھدا, اگر رمضان نو ضائع کر دینے اپنا انجام ویکھ لے تیرا انجام کی گوئے گا. میرے نبی نے فرمایا اے جناب مینوں پہاڑ تے لے کر کے آن والے ہو, اے چیخو بکار کنہ دیئے آہو بکا کیڑے لوگاں دیئے نا. اونا فرشتیاں نے کیا اللہ دے نبی جی اے او لوگ نے جڑے دنیا تے جناب گناہ کر دے رہے نے, جہنمیاں دیاں آوازاں نے, جہنمیاں دا شور نا. اے جے میرے پاک پیغمبر تھوڑا جا اور اگے بڑھے نے میرے پاک پیغمبر نے کچھ ایسے لوگ ویکھے نے نا, کیسے لوگ انج کر کے الٹا انہاں نوں لٹکایا گیا ہے نا, انج لتاں تانے تے سر ٹھائیں. اللہ اکبر. میرے پیغمبر نے فرمایا اللہ دے فرشتیو اے کیڑے لوگ نے مینوں دسو تے صحیح نا. انج انہاں دیاں جناب باچھاں جیڑیاں نے وراچھاں جیڑیاں نے انج چیریاں گئیاں نے انہاں دے اندروں خون نکلدا پیا ہے نا. انج اللہ دے ملائکہ عرض کر دینے اللہ دے پاک پیغمبر جی اے او لوگ نے جڑے دنیا تے رمضان دی قدر نہیں سی کر دے, اے او لوگ نے جڑے دنیا تے اللہ دے مہمان دی عزت نہیں سی کر دے, رمضان آندا سی نا روزے نہیں سی رکھ دے. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر نے اپنے صحابہ کرام نو ایک خواب سنائیے, نبی دی خواب بھی وگی ہویا کر دیئے نا. میرے نبی نے فرمایا میرے صحابہ کرام جیڑا رمضان دے روزے نہیں رکھے گا اللہ اس بندے نو دنیا دی اندر بھی ذلیل کر دے گا, آخرت اندر بھی ذلیل کر دے گا. اللہ اکبر. استغفر اللہ. میرے بھائیو کتنا بیانک انجام ہے اس بندے دا جڑا رمضان دی قدر نہیں کردا, جڑا اللہ دے مہمان دی عزت نہیں کردا. کتنا خطرناک انجام ہے میرے بھائیو. خدا را اپنے آپ اندر تبدیلی پیدا کرو. رمضان دا مہینہ قریب ہے, اللہ دے مہمان آن والا ہے. اللہ دے مہمان دیاں قدراں انشاءاللہ کہو انشاءاللہ اللہ دے مہمان دی قدر ضرور کرانگے. اگر کوئی بیمار ہے تاں بھی روزہ رکھاں گے, اگر کوئی کسی حالت اندر ہے روزے نو چھڑنا نہیں, روزہ رکھنا میری تیری ذمہ داری ہے. اور ہر بیماری نو شفا اندر تبدیل کرنا میرے مالک دی ذمہ داری ہے. تیری ہر پریشانی نو خوشی اندر تبدیل کرنا میرے اللہ دی ذمہ داری ہے. میرے بھائیو رمضان دا قدر بھی کرنا ہے, رمضان دی عزت بھی کرنی ہے, اللہ دے مہمان دی عزت بھی کرنی ہے. اور اللہ دے مہمان یعنی رمضان جدو آ جائے نا تے رمضان اندر کام کی کرنے نے, قیام اللیل کرنے, رمضان اندر کام کی کرنے نے, روزہ رکھنے, قرآن پڑھنے, قیام کرنے, صدقہ و خیرات کرنے. روزہ رکھن تو بعد اپنی زبان تو غلط بیانیاں نہیں کرنیاں. روزہ رکھن تو بعد اپنے مالک نو زیادہ تو زیادہ راضی کرنے. کیوں؟ جڑا بندہ رمضان دا مہینہ پاندے نا, رمضان دا مہینہ جدو آ جاندے تے رمضان دے مہینے آنسو بہا کے گڑ گڑا کے اپنے مالک نو منا لینا چاہیے. کوئی پتہ نہیں اگلی دفعہ رمضان آنا نصیب ہونا کہ نہیں ہونا. اے نظر ذرا دڑھاؤ تے صحیح نا اپنے اس مجمع دی اندر کتنے ایسے لوگ سن جڑے پچھلے سال اس مسجد اندر نظر آندے سن, جڑے پچھلے سال تواڈے نال گپ شپ لگاندے سن, گفتگو کردے سن, تواڈے پنڈ دی رونق سی, مگر اے رمضان آن تو پہلا دنیا تو چلے گئے نے. میری دعا ہے اللہ انہاں دی بخشش و مغفرت فرمائے. تو میرے بھائی زندگی دا بھروسہ کوئی نہیں, زندگی کدوں ختم ہو جائے, زندگی ختم ہون تو قبل
اپنے مالک نو راضی کر لو۔ رمضان دا مہینہ زندگی اندر آنا اے بہت بڑی خوش قسمتی دی بات ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو اپنے مہمان دی عزت کرن دی توفیق عطا فرمائے، اللہ اپنے مہمان دی قدر کرن دی توفیق عطا فرمائے، جو کچھ سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعواہم ان الحمد للہ رب العالمین۔